بعد سید رسول کہنی اے سوہنا تا آخری نبی تے بعد سید رسول کہنی سارے پیارے رسول وانگو جہاں تے آیا رسول کہنی سارے پیارے رسول وانگو جہاں تے آیا رسول کہنی نماز جنت تے حج تے عیداں تے حوضے کو سر دسئے مالک تے حوضے کو سر دسئے مالک نماز جنت تے حج تے عیداں تے حوضے کو سر دسئے مالک جے کوئی منکر ہے مصطفیٰ دا جے کوئی منکر ہے مصطفیٰ دا اندی عبادت قبول کہنی جے کوئی منکر ہے مصطفیٰ دا اندی عبادت قبول کہنی اسانے پیارے رسول وانگو جہاں تے آیا رسول کہنی نواز حسن و حسین سیدے مہر تے جائیں کو رسول چاہے مہر تے جائیں کو رسول چاہے نواز حسن و حسین سیدے مہر تے جائیں کو رسول چاہے علی جیاں نہیں داماد کہیں دا علی جیاں نہیں داماد کہیں دا تے کہیں دی بیٹی بطول کہنی علی جیاں نہیں داماد کہیں دا تے کہیں دی بیٹی بطول کہنی اسانے پیارے رسول وانگو جہاں تے آیا رسول کہنی اسانے پیارے رسول وانگو جہاں تے آیا رسول کہنی سوا محمد دے میں کہیں تے سوا محمد دے میں کہیں تے قرآن ہو یا نزول کہنی اسانے پیارے رسول وانگو جہاں تے آیا رسول کہنی نبی بھی توقیر سید در تو رحم کرم دی خیرات پل دل رحم کرم دی خیرات پل دل نبی بھی توقیر سید در تو رحم کرم دی خیرات پل دل رحم کرم دی خیرات پل دل سوالیہ میں تے بن خالی سوالیہ میں تے بن خالی سید دردہ اصول کہنی سوالیہ میں تے بن خالی ادھر سید دردہ اصول کہنی اسانے پیارے رسول وانگو جہاں تے آیا رسول کہنی اسانے پیارے رسول وانگو جہاں تے